چپس بھج بھج کے جا رہی اے۔ آ لے۔ ایتھے گیس دا کم زیادہ خرچہ ہونا۔ ہاں جی، ہاں جی، گیس تے زیادہ خرچہ ہوندا۔ تے نال تے چار آنے لبھ جاندے نیں۔ صحیح، موٹر سائیکل دی بیٹری تے کم سارا ہے۔ ہاں جی، موٹر سائیکل دی بیٹری تے۔ آہ چلھا میں بند کرتا، دھوئیں والی چپس آ۔ دھوئیں والی۔ میں بند کر دتا۔ ایہہ ویکھ لو، اگ دا جگاڑ وی نال ای اوہنے لکڑ تے کم سسٹم کیتا پیا تے گیس دی جان چھٹ گئی تے کم سستا۔ آہ ویکھو، چپس وی ویکھو۔ ایہہ میں تاں گیس نالوں اگ زیادہ وا۔ گیس نالوں اگ زیادہ وا۔ ایویں نا؟ ایداں ای، ایداں۔ آلو کی ریٹ اج کل؟ آلو جی 300 روپے دھڑی۔ دیہاڑی شہاڑی ٹھیک پے جاندی آ؟ شکر آ مالک دا، اللہ دا کرم۔ پٹرول کنے دا لگ جاندا؟ ہن پٹرول دا خرچہ آ تیرا بہتا۔ ہاں، پٹرول دا خرچہ زیادہ یا گھیو دا۔ پٹرول وی گھٹ گیا ہن رات دا۔ آلو نواں ہیگا، نرا پانی آ اوہدے چ۔ اچھا۔ ہاں جی، صرف گیس گھیو دا خرچہ زیادہ آلوآں نالوں۔ تے پٹرول دا؟ پٹرول دا تے گھیو دا۔ باقی موجاں ای موجاں۔ اچھا۔ ہاں۔ چلو، اللہ پاک تیری روزی چ برکت پاوے۔ آمین۔ ہن کوئی سکول ٹائم لا نا کوئی تن چار۔ کنے سکول ٹائم لا لیندا؟ سکول ٹائم یار، سکولاں دے اگے نا اوہ کلٹیناں نیں۔ ہاں۔ نہیں کھلون دیندے اگے۔ اچھا۔ ہاں۔ آہ ویکھ لو، بھائی نے چلدا پھردا پوری دکان بنائی اے، آلو چنے برگر اے، تے چپس اے۔ برگر، چپس تے پورا سیٹ اپ آ نکے جیہے سکوٹر تے۔ پوری چلدی پھردی ہٹی اے بھا جی۔ کنے کلومیٹر سفر کردا؟ سفر بس آ ہن جانا ایتھوں 82 چ۔ اچھا۔ 82 چوں برات اک چاڑھنی اے تے اوتھوں جانا فیر 99 چ۔ اچھا۔ 99 چ۔ مطلب 50 کلومیٹر سفر کردا۔ زیادہ ای ہو جاندا۔ صحیح اے۔ تے آہ ویکھ جی، آپدے احتیاط واسطے سیفٹی کیتی ہوئی اے۔ ایہہ ایتھے آ گیا۔ ایہہ ایل۔ آہ گھیو آ گیا جی۔ ایہہ لو، سارا کجھ پونجھیا گیا اے۔ پونجھیا گیا جی۔ ایہہ آ لو جی۔ آہ ایتھے آ گیا جی۔ اچھا، تینوں تاں ٹھنڈ وی نہیں لگدی ہونی، آہ بھٹھی تیرے کول آ۔ ہاں، بھٹھی میرے کول آ۔ ٹھنڈ مینوں کوئی نہیں لگدی۔ ویسے سردی جیہی لگ جاندی کدے کدے۔ اچھا۔ سردی لگ جاندی، ٹھنڈ کوئی نہیں لگدی۔ ٹھنڈ کوئی نہیں لگدی۔ ایہہ آ لو جی، ایہہ آ لگ گئی ایتھے۔ لو جی، ساڈا کم پونجھیا گیا۔ ہن جی ٹاپو ٹاپ۔ ہاں جی، ٹاپو ٹاپ جی۔ ایہہ آ لو جی۔ ایہہ لو جی۔ اوکے جی، بائے بائے۔ دکان پونجھی گئی تے اللہ حافظ۔ دکان پونجھی گئی اے۔ ہن اگلے گھر۔ ہن اگلے گھر۔